جو نکل جانا وہ دی وجہ ہے بھئی وہ نعت بڑی مشہور ہے تے بڑی معروف ہے. ان دے بعد ایک سطر میں محمد دی دھی عطا کیتی او تواڈے مجمع وچ پڑھ کے تے دعا لئیے دل ہوے آخر تک تے پڑھیے نعت جی. آقا میرا سونا تے سونے سونے نین. ایک باری سارے آنکھوں کا سبحان اللہ. اور پچھلے نہیں رلے تسی مجلس اچھی بیٹھے ہو محمد بادشاہ سارے اندے ساتھ جن ایک باری آنکھوں سبحان اللہ. آقا میرا سونا تے سونے سونے نین حلیمہ دا پیارا تے آمنہ دا چین. ہائے ہائے مٹھے مدنی دی عظمت. علی و محمد دے نوکر نہ سنن تے کون سنن. میں نعت پڑھ کے دسنی ہے تے تسی سن کے دسنی ہے. اسی پاڑی لینے تے سونی لینے. چلو تھوڑی جی نا میرا دل لے لطف آئے ایک باری میں سطر پھر پڑھ دے جی. آقا میرا سونا تے سونے سونے نین حلیمہ دا پیارا تے آمنہ دا چین. انو بہا دے میں سطر رکھا حلیمہ دا پیارا تے آمنہ دا چین. پھر آدھا حلیمہ دا پیارا تے آمنہ دا چین. میرا پھرا گل مکی نہیں بادشاہ دے ممبر تے کھلو کے پیادا مصطفیٰ دا لاڈلا تے فاطمہ دا چین. ماتمی دی زندگی ہے صرف یا ماتمی تے بول لے دوجن چھٹی ہے. مہربانی سر مہربانی عامر بھائی مہربانی جی مہربانی سر مہربانی سر مہربانی سر. انہاں کہ ماتم ہی روکنا ہے مجلس ہی روکنی ہے. ماتم ہی نہیں رک سکتا تے مجلس ہی نہیں رک سکتی. انہاں کہ کوئی دلیل ہے میں کوئی دلیل دے مصطفیٰ دا لاڈلا تے فاطمہ دا چین. ماتمی تے زندگی صرف یا حسین مصطفیٰ دا لاڈلا تے فاطمہ دا چین. سر چاہو دلیل صرف یا حسین ماتم حسین وچ رسول آ کے کہے حسین یا حسین یا حسین یا. اے ہن پچھلے مجمع چو ہاتھ کھلے ہوئے میں راضی ہو گیا جی. اگلے اگے ہی راضی انتے پچھلے راضی ہو گیا دعا ہو گئی. چلو کوشش کرو اتنی واہ واہ دے بعد جرت نال ہر بندہ بولے حیدری. ایک سطر پڑھا جی. سطر پڑھدا نہیں میں تواڈے دلاں تے لکھدا کیونکہ دیواراں تے لکھی چیز پینٹ بھی ہو سکتی دل تے لکھی شے میٹ نہیں سکتی. ہونا کھڑی ذکر روکنے آؤ دساں جو حسین دا ذکر روکن دا مسئلہ کس نو ہے. شبیر دا ذکر روکدا کون ہے. حسین دے ماتم دا مسئلہ کس نو ہے. شبیر دی عزاداری دی تکلیف کس نو ہے. ایک لفظ صوت دی جی خان علیہ صوت دا مطلب آواز صوت دا مطلب آواز صوت دا مطلب آواز. ذکر حسین فرش تے خالق دی صوت ہے. ماتم میرے حسین دے قاتل دی موت ہے. میں اس ویلے صرف تیرے تو دعا لینے واسطے کھلوتا جے گل چنگی لگے تو پھر صرف دعا کر دے بھی. ہن ہاتھ چاہ کے آخری بندے تک تائید کر دے میں ونڈ کرن لگا. ایتھے اس پیر ویکھو نا جی 2 بج گئے 4-5 بجے دے عزادار ایتھے اکٹھے ہوئے بیٹھے. کوئی مقصد ہے کیوں بیٹھے او کیوں بیٹھے میرے تے سوال کرو. لو میں ونڈ کر کے حسین دے دشمن نو جواب دیون لگا. ذکر حسین فرش تے خالق دی صوت ہے ماتم میرے حسین دے قاتل دی موت ہے. ذکر حسین فرش تے خالق دی صوت ہے. سرجا میرے حسین دے قاتل دی موت ہے. عرش والے ماتم حسین کر کے کہے مر گیا یزید اج بھی زندہ ہے حسین.